جی اللہ فرمایا اج پیو دا اٹھی کے ادب نہیں کیتا میں تیرے کنے تاج نبوت دا نہیں گھندا لیکن تے کو آدھا پیاں اج دے بعد تیرے خاندان چ میں کوئی نبی پیدا کہنا کرے سا اللہ اکبر اللہ کیا سمجھے نہیں ایسا والد دی عزت والدہ دی عزت جنا کیتی ہے خدا بھی راضی تھے مصطفیٰ بھی راضی تھے سبحان اللہ بے شک پچھلے سال علامہ صاحب ساڑھے ضلع مظفر گڑھ وچ ایک علاقہ ہے محمود کوٹ دا ہوں محمود کوٹ دے وچ ایک لڑکے اپنے چاچے دے پتر کو مارن ویندا پیا تے ماں وچ آ گئی ہے ہوں کہ نہ مار او کوہاڑی چاکی ودا او کوہاڑی دے بار ماں کو چلاوڑ شروع کر دیتے وے 7 ٹکڑے اندے تھی گن پولیس گنڈھڑی بدھ کے ماں کو چا گئی ہے مارن والا پتر او جڑے نیر بیٹھے وہیں دے وے میرے پھراو تاکو ٹھیک بیٹھا نا اگر ماں پیو ناراض ہے نہ تواڈی تقریر قبول ہے نہ تواڈا آون قبول ہے اور میاں ماں راضی ہے تو مصطفیٰ بھی راضی ہے اور خدا بھی راضی ہے اللہ اکبر کبیرہ جندے نوکر ہی وے تساں جنہ کلمہ پڑھ دے وے ایک نیواری میں کلھے مسیح تے چرون دے بیٹھن حضرت صدیق اکبر فرمیدن سہی گھر دا دروازہ ہی دے دے وے تے رون دے ہی بیٹھے وے خیر تا ہے فرمایا صدیق اکبر آج میں کو اماں آمنہ یاد ہی بیٹھی ہے آج میں سجیندہ بیٹھا میری ماں ہویا میں کو سدے ہاں میں نفلی نماز اگر پڑھتا ہوا میں ماں دے قدمے وچ بن پاوا حضور کریم اپنے سکے چاچے امیر حمزہ پاک کو فرمے دیان چاچا یا تا میرے اگا ٹوریا کر میں تیرے پیچھے ٹرساں نہیں تا میرے برابر ٹوریا کر میرے پیچھو نہ ٹوریا کر وہ بھتریجا رسول کیوں فرمے دیان اس واسطے تیری شکل میرے بابے عبداللہ نال مل دیئے کیا بات سندے بیٹھے بے کہنا سا نیلا موبائل آتے نہ رہے بنجو سنو سمجھو ایدو تے عمل کرو جیڑی شاہ چنگی نہ لگے نہ دے آکو بولوی آپو بیٹھا بولے دے بالکل عمل نہ کرو میری گال کو دیوار تے مارو لیکن قرآن دی گال کو دل نہ لاؤ سینے نہ لاؤ یا رسول اللہ یا حبیب اللہ پہلا تا او ہے جڑا کعبے دا مذاق اڑیں دے دوچھا کون ہے فرمایا جڑا قرآن دے فیصلے نہیں منیں دا آقا تریچھا کون ہے اللہ اللہ یا رسول اللہ تریچھا کون ہے جنی اللہ نال بھی جنگے تواڈے نال بھی جنگے میرا نبی فرمیں دے تریچھا او ہے جڑا میری سنت دا مذاق اڑیں دے اللہ سنت دا مذاق یہ معمولی گال ہے یہ تا داڑھی والا ہے جی یہ تا ملا ہے جی انہوں کیڑی شاید پتہ ہے جی جیبے دے مسواک رکھی ودے جی اسائے دے پیو نو جان دے ہیں او تو پیو دا ٹھیکہ چاہتے یا اے دا ٹھیکہ چاہتے یا مر رہے ہیں داڑھی این دی سنت نہیں اے آمنہ دے لال دی سنت ہے امامہ این دی سنت نہیں امامہ زہرہ دے بابے دی سنت ہے اے مسواک رکھن سارے نبیے دی سنت ہے او تے کو داڑھی نہیں رکھے دا نہ رکھ مگر تے کو کائیں آکھے بھئی تو داڑھی دا مذاق اڑا او تے کو کائیں آکھے تو امامے دا مذاق اڑا تے کو کائیں آکھے کہ تو زلفے دا مذاق اڑا تے کو پتہ ہی کہیں نہیں کہ نبی دی سنت دی قیمت کیا ہے نبی دے طریقے آلے دا مقام کیا ہے کلور شریف آلے ہو زندگی دا کوئی پتہ کہہ نہیں تقریر دماغ اچھ رکھا ہے اندھے تے عمل کرا ہے مہربانی سر سیدنا موسیٰ علیہ السلام دریائے نیل ٹپ گئے ساری امت سمیت حافظ صاحب 70,000 بندہ ہاتھ بار ٹپ گیا تے ہون فرعون اگاں کھڑے سامنے نظر آندہ پہ جویں کڑا دریا آندہ پہ ایویں دریائے نیل ہاں سامنے فرعون کھڑے فرعون دے پچھو 1.5 لاکھ فوجی ہیں سارے کھڑے
اتو آواز ای کلیم پار آگے وے خیر نال اللہ سہی آگے سے امتی تیرے آگے اللہ آگے فرمایا پوچھ امتی کنے کوئی پانی تا نہیں لگا ہی نہ کو سبحان اللہ جڑے جوان تھی کہ چپ کی دی بیٹھے ہوئے توڑے کنے خان ہی پوچھے میں ایسا کچھ نہیں گا سبحان اللہ فرمایا پوچھا اپنے امتے کنے کوئی پانی شاڑی بیٹھتی لگتا نہیں پیا جلے پوچھے نے انہیں کہ نا صحیح نا ساڑھے تا پیرے تے بھی ریتے ساکو تا پانی لگا ہی کہانی فرمایا چلو ٹھیک ہے موسیٰ کلیم سامنے فیرعون آندا بھئی اے ہون دریا کراس کرو گئی تے اندہ 1.5 لاکھ امتی بھی آندا 1.5 لاکھ اندہ فوجی بھی نہ لے میں ایکو بھی غرق کرے ساں 1.5 لاکھ فوجی ہے انہیں وچو ہیکو کو چھوڑ دے ساں انہیں سارے کو غرق کرے ساں اللہ او ہیک جڑا ہے او کون ہے فرمائے او بھی فرعون دا فوجی ہے تے اللہ او ہے کافر تے او کو غرق نہ کرے سو گئے بھی جو آواز ہی کوئی نہ اللہ مالک ہیں خالق ہیں بے نیاز ہیں اے پوچھ سکتا اندھے ویڈ کیڑی ورائٹی ہے بھئی تساں اللہ سیاں سارے کو غرق کرے سو تے او کو کوئی نہ کرے سو ایک بندہ نہ بولا تو میں دکھ گھن کے ویسا کہ میں کتھا آیا ہمیں تے کیا سنیا ہانے غیبی جوادی کلیم میں ان کو غرق کہنا کرے سا اللہ دی وجہ میرا امتی بھی کہنی ہے بھی فرعون دا فوجی غیبی جوادی یہ تیری نقل کریں دے ہائے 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 صدقے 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 بھائی سبحان اللہ کیا بات ہے جوادی جڑے سمجھدار لوگ بیٹھے بیٹھے ہر بندہ بالکل نہ بولے اندھے کو شیشے دکھاون دا کوئی فائدہ کہنی اور گنجے کو کنگھی دے مردہ بھی کوئی فائدہ کہنی بھینگے کو سرما پاوا مردہ بھی کوئی فائدہ کہنی لگڑے کو دوڑ لوا مردہ کوئی فائدہ کہنی دے پتھر دے سامنے نبی نبی کرن دا بھی کوئی فائدہ کہنی واہ واہ سبحان اللہ اللہ ہی کو کچھ کیوں نہ سے فرمایا اے میرے کلیم دی نقل کریں دے اللہ او کی میں فرمایا اے تیری نقل کریں دے سا کو چنگا لگ دے اللہ او کی میں فرمایا 1.5 مہینے پہلے ہی دے فوجیں کو آگے وے تو نقل چنگی کرنی کٹائی موسیٰ کلیم دی نقل بھی سونا میں ہاں یہاں کہ چلو یار داڑھی تا آوان دیو چلو گیٹ اپ تک کم از کم پورا ہوئے ان 1.5 مہینہ اپنی شیب بدوائی ہے داڑھی آگئی ہے پرسوں والا ان تیرے وانگو جوڑا پاتے تیرے وانگو آسا چاہتے سی تیرے وانگو ترہ شورہ امام شمام بدھے سی وال تیرے وانگو ٹر دائی رہے گے وال علیہ دائی رہے گے اللہ سیاں یہ کو تو پہلے بولنا ہا غائبی جو آواز ہے نا جڑا ہووے بھی کلیم دی نقل کرن اللہ اساں کو کیوں بولوں ایک دو ترائے ایک بندہ چادری چو ہاتھ کڑھن پہ مگر مجبور تھے بل ہاتھ پیچھا جگی تینے سے بیٹھا ہی پاسے ہے باقی سارے ٹھیک ہی وے ایدہ مطلب ہے نتیجہ توڑی جھولی ویچ آگے ہون چاہو تے سیرے چ نہ رکھو دماغ چ رکھو یقین فرماؤ اللہ دی قسم گئے بھی جو آوائی ہووے تیرا نکلی تے مائیوں کو پانی ویچ موڑا ہی نہیں تھی سکتا اے ہی میرا فیصلہ بلال بندے نہ بولن ڈک گھن کے ویسا اور جڑا اللہ کلیم دی نقل کروا لے کو نہیں بڑے دا تو جڑا در یتیم دی نقل کر رہے اللہ کو کیویں بڑے سیدھا سودا صحیح نہ ہوئے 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 صدقے او صدقے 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 ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ لبیک اے ٹھیک ہے ساؤنڈ اللہ ہون اور تو ہی آکھنا لبیک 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 یا رسول اللہ لبیک شیر بار کے شیر بار کے شاباش واہ بھائی واہ جیو ہاں کیمرہ مین تو نے بھی آدھا کھڑا تو ہی لا نارا لبیک لبیک امیر المجاہدین دیا کیا باتانے کیا باتانے امیر المجاہدین دیا کیا باتانے اے ساڑے بھیرا بھائی فدا
دا वकास साहब हुक्म फरमाए साड़ी तहसील दे सदर भी हैं ते मेरे पुराने यार भी हैं ये पढ़ना तो मैं पिछले साल आ मगर मैं नहीं पढ़ा सही मेहरबानी अल्लाह तुहाडी हयाती करे मैं आदा पिया अमीरुल मुजाहिदीन दिया क्या बातां ने शाबाश मैं कोई वोट नहीं मंगदा बेटा वोट मंगसू जले मैदान असी हूं वाले मंगसू मैं लब्बैक दा नारा बैठा लवे ना तू इत्था लब्बैक अक्से ज़हरा दा बाबा रावी थी वैसिया अमीरुल मुजाहिदीन दिया क्या बातां ने ऐसे सोहने आशिकीन दिया क्या बातां ने अमीरुल मुजाहिदीन दिया क्या बातां वाह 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 तुसा जिने दे पेवे अमीरुल मुजाहिदीन दिया क्या बातां जेदा मिशन नमूस रिसालत है जेड़ा रखदा दीन दी गैरत है ओ जेदा मिशन नमूस रिसालत है जेड़ा रखदा दीन दी गैरत है ऐसे सोहने सादे कीन दिया क्या बातां ने अमीरुल मुजाहिद सुभान अल्लाह यार सुभान अल्लाह यार सुभान अल्लाह अमीरुल मुजाहिदीन दिया क्या बातां ने क्या लब्बैक दा नारा लांदे ने